تمہیں خوشے دے جشن منے مسلمانوں جگہ رب فرما چھوڑے ہر سنی تھر تھر میرے محمد دا میلاد منا چھوڑے حضور دے دیوانے آج جڑے ویلے حضور دا ذکر کریں دوں تھرانا لے تا تھر دن پر سڑانا لے سڑ دن میاں تو ہاں جو میلاد منے دو ایک کئی میلاد منایا کیا مدنی سیاں ایویں حکم فرمایا یا میلاد منا میرے محمدی رنگ دکھایا ترمذی شریف دے وچ ونج دیکھی میرے مدنی کریم دے عاشق فرمے دل ہر ویلے جڈو بھی رب ہفتے دے اندر سوار دا دی آنے دا میرا میٹھا محمد روزہ رکھے دا سبحان اللہ اساں پوچھے سے یا رسول اللہ سارے جہاڑے تا اللہ صحیح دے لیکن کریمہ باقی جہاڑے تا روزے رکھو نہ رکھو اس سوار دے جہاڑے جب نہیں سوار آوے روزہ ضرور رکھے دو صحیح کیوں رکھے دو فرمانے میرے غلامو اے جڑا وار سوارے ہیندے وچ جایا محبوب پروردگار فرمانے ہی سوار دے جہاڑے میں محمد دی آمد تھئی ہے پہلی وہی بھی اللہ صحیح سوار دنی میں محمد تے بھیجوائی فرمانے جیڑے ویلے رب میں کو بھیجوا چھوڑے میرے ذریعے کائنات کو رنگ لا چھوڑے مٹھا محمد روزہ رکھتے میلاد منا چھوڑے آج کو تو آکو مبارکہ ہمیں جرے حضور دا میلاد منے دو تو ہاں کوئے اسان 10 سال دے بعد حضور دا میلاد منے دو تے گڈے ڈھے درد پائے دے کائنات دا محبوب تا ہر سوارا